بھائی ارشد بس کر دئیے، میں کہ پتہ نہیں آ کے کھڑا ہو گیا میں بس ہی کر دوں۔ قرآن آندا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ تسا رسول اللہ دا لفظ جڑا نا انہوں بھی نہیں پہچانیا۔ رسول دا مقصد کی ہے، رسول دا معنی کی ہے، رسول کنوں کیا جاندہ ہے؟ سونا حکم اللہ نال بول دائے، انہوں رسول کیا جاندہ ہے جڑا اپنی جڑا اپنی مرضی نہ بول دا اصل رسول اے وے جڑا اپنی مرضی نال بولے تے رب دے حکم نہ بولے۔ اللہ پاک فرماندے نے سونیا تیری خوبی ہوئی ہے وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ سونا حکم اللہ نال بول دائے، سونا حکم اللہ نال بول دائے، نال رحمت موتی رول دائے۔ او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا کلا امام آیا، او کائنات دا کلا امام آیا، او نظام تے اعلی مقام آیا، او کرم والا کریم آیا، مٹھی بولی تے خلق عظیم آیا، تے رب دا وکھرا انعام آیا، کائنات دا کلا امام آیا۔ نبی پاک آندے نے اللہ سونیا میں انہوں جواب کی دے وہاں، میرے رب نے فرمایا سونیا میں کہنا کل، میں کی آخنا وہاں کل اللہ تے کل دا معنی کی ہے بھئی ہو جائے ٹینکی فل ہے جی، ایک کل او نہیں جتنا ٹینگی ہول ہوئے، ایک کیڑا کل ہے ادھا میں نہ سونے کہہ دیجئے، فرما دیجئے، سنا دیجئے، بتا دیجئے، سمجھا دیجئے۔ کل یا اللہ کی کہاں فرمایا قل سبحان ربی، رب میرا پاک ہے، رب میرا تُسی بیا کو اللہ ساڑا پاک ہے، عیباں تو اللہ بولو بولو عیباں تو اللہ پاک ہے، شریکاں تو اللہ پاک ہے، نقصاں تو اللہ پاک ہے، کھان پین تو اللہ پاک ہے، آن جان تو اللہ پاک ہے، بیماری تندرستی تو اللہ پاک ہے، رنج و غم تو اللہ پاک ہے، دکھ درد تو اللہ پاک ہے، محتاجگیاں تو اللہ پاک ہے، مائی باپ تو اللہ پاک ہے، بیوی بچے تو اللہ پاک ہے۔ قل سبحان ربی حل کنت الا بشر الرسول۔ محبوب کہہ دو رب میرا پاک ہے، ہر کم کرن تے قادر ہے، رب ہر کم کرن تے قادر ہے۔ میں کہونا حل کنتو الا بشر الرسول، میں تے ایک بشر رسول آج یہ مقصد احمد دا رسول اللہ دا میرے آقا دی سمجھے ہی کچھ نہیں۔ میرے آقا دا اصل رسول دا معنی کی ہے رسول جتھے چلاوے چل پو، جتھے بٹھاوے بیٹھ جاو، جتوں روکے رک جاو۔ اللہ اکبر۔ حضرت عبداللہ ابن مسعود این کر کے مسجد دے اندر میرے آقا ممبر دے کھڑے خطبہ دے رہا ہے، اندروں ایک بندہ کھڑا ہویا
آقا فرمانے اجلسو بیٹھ جاؤ بیٹھ جاؤ. اللہ اکبر. اب آقا اندر والے بندیاں نو کہہ رہے اجلسو بیٹھ جاؤ بیٹھ جاؤ. عبداللہ ابن مسعود بارو تشریف لے آئے, مسجد دے اندر داخل ہوئے, جتیاں والی جگہ دے حالے دروازے وچ وڑے ہی ہے نا, جتیاں والی جگہ تے داخل ہو کے کھڑے ہوئے. ادھر کان وچ آواز پئی اجلسو بیٹھ جاؤ. عبداللہ ابن مسعود جلدی نال زمین تے بیٹھ جاندے نے. میرے آقا نے ویکھیا تے فرمایا عبداللہ تو اتھے کیوں بیٹھ گیا, جتیاں والی جگہ تے بیٹھ گیا, کیا تینوں اندر جگہ نہیں لبھی؟ آندا سونیا آپ ہی تے آکھیا جے بیٹھ جاؤ, میں چھیتی نال بیٹھ گیا ہوں. رسول دی آمد دا مقصد ہے کہ جے میں رسول آکے اویں کر چھڑو. میں جتیاں والی جگہ تے بیٹھ گیا, آپ ہی تے تسا کہیا بیٹھ جاؤ. آقا فرمانے میں تینوں تے نسی آکھیا, میں تے اندر والے نو کہیا. اللہ سونے پاویں اندر والے نو کہیا پاویں پار والے نو کہیا, زبان تو آڈے جو لفظ نکلیا بیٹھ جا, میں چھیتی نال بیٹھ گیا کہ کل قیامت والے دن اللہ میں نو پوچھ نہ لیوے. میرے نبی نے کہا سی بیٹھ جا, تو بیٹھا کیوں نہیں؟ اس بات سونیا میں تواڈا حکم من کے فوراً بیٹھ گیا. لوگوں رسول دی آمد دا مقصد ہے کہ رسول دے مطیع بن جاؤ, رسول اللہ دے پیچھے لگ جاؤ. اللہ اللہ اللہ. ایک دفعہ میرے آقا جا رہے, کدھر جا رہے توجہ کرنا, اللہ اللہ میرے آقا قضائے حاجت واسطے جا رہا ہے. کتھے؟ قضائے حاجت واسطے. اللہ لوٹا پانی دا پھڑیا صحابی نے نالے. آقا فرماتے ہیں تو اتھے ٹھہر جا, میں ذرا آگے جا رہا. وہ کھڑا ہو گیا, محبوب نو پانی لینا یاد نہ رہا تے صحابی نو بھی پانی دینا یاد نہ رہا. بھول جانا کی دی فطرت ہے. اتنے لوٹے دی بات ہے. ایک دفعہ میرے آقا 2 رکعتاں پڑھا کے گھر ٹر گئے. اللہ 2 رکعتاں نماز دیاں پڑھائیاں, میرے آقا گھر ٹر گئے. صحابہ بیٹھے ہوئے نے, آگے آنے نے آپس سے گلا کر دینے کیا نماز کم ہو گئی یا اللہ دے رسول نو بھول گئی ہے, اللہ دے رسول بھول گئے نے یا نماز کم ہو گئی. ہن صحابی آپس سے گلا پہ کر دینے, ہن کوئی نہیں آندا پتہ نہیں کی ہویا کی نہیں ہویا. ایک صحابی جلابیب اللہ اللہ دوڑ دا گیا. آندا سونیا دروازہ کھٹکھٹا کے, آندا سونیا ذرا میری بات سنو. آقا تشریف لے آئے, عرض کردہ محبوب ایک گل تے دسو, صحابہ سارے مسجد بیٹھے ہوئے نے, کیا نماز کم ہو گئی ہے یا تسی بھول گئے ہو؟ آقا فرمانے تو کی کہہ رہے ہیں؟ آندا ہاں میں صحیح کہہ رہا ہوں. نبی پاک مسجد تشریف لے آئے, صحابہ واقعی بیٹھے ہوئے نا. آقا علیہ السلام فرمانے نو میرے صحابیوں اے کیا صحیح کہہ رہے ہیں, صدقتا اے سچ کہہ رہے ہیں. اور صحابیاں نے سونیا واقعی یا تے نماز کم ہو گئی ہے یا تسی بھول گئے ہو. آقا فرمانے کھڑے ہو جاؤ. صحابہ کھڑے ہو گئے, میرے آقا کے کھڑے ہو گئے. آپ نے 2 رکعتاں نماز پڑھا دیتی. نماز پڑھان تو بعد 2 سجدے کر چھڑے. اللہ اللہ اللہ. اور لوگوں بھول جانا انسان دی فطرت ہے. ذرا غور فرما لینا, اے بھلان والا کون ہے؟ رب رحمان ہے. میرے آقا نو پانی بھول گیا لینا. آقا دور چلے گئے, جنگل دے اندر جا رہے نے, چٹیل میدان ہے, کوئی جگہ نہیں چھپ کے بیان واسطے, کوئی جگہ نہیں لک کے بیان واسطے. صحابی ویکھ رہے آئے, میرے آقا نے ویکھا ایک درخت سجے پاسے. میرے آقا فرمایا اللہ دے حکم نال میرے قریب آ. درخت نو آکھیا اللہ دے حکم نال میرے قریب آ. درخت دوڑدا زمین چیردا آ گیا. اللہ زمین چیردا آ گیا. کھبے پاسے درخت, آقا انہوں بھی آندھن اللہ دے حکم دے نال ادھر آ میرے قریب آ. اے بھی زمین چیردا ہویا, میرے نبی دا حکم مندیا ہویا, اے بھی قریب آ گیا. انہاں دو میں درخت مل گئے. میرے آقا قضائے حاجت
مبارک ہوندے نے آقا کھڑے ہو کے فرماندے نے اے درخت سجے پاسے والے درخت اللہ دے حکم نہ اپنی جگہ دے چلا دا اے پھر زمین چیر دا ہویا اپنی جگہ دے چلا جاندا ہے کھبے پاسے والے نو کہیا اللہ دے حکم نہ چلا دا او بھی زمین چیر دا ہویا واپس چلا گیا اور لوگوں انہاں درختاں نے بھی رسول نو پہچان لیا انہاں درختاں نے بھی رسول نو پہچان لیا اسی رسول اللہ دی آمد دا جشن تے منا لیا لیکن رسول اللہ دے مشن دا سنو پتہ نہیں نہ لگیا رسول اللہ دا مشن کی ہے آپ دی آمد دا مقصد کی ہے رسول اللہ نو پہچانیا جاوے رسول کنوں کیا جاندہ ہے رسول دا مقام کی ہوندہ ہے رسول دی اتھارٹی کی ہوندی ہے رسول دی ویلیو کی ہوندی ہے رسول دا مقام کی ہوندہ ہے انہاں درختہ نے پہچان لیا اللہ دے رسول دا حکم من لیا میرے آقا واپس جا رہے نے اللہ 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 حالے تھوڑی دیر اگے آئے صحابی نظرہ مار مار کے ویکھ رہے میرے آقا نے دو میں ہاتھ زمین تے مارے توجہ میرے آقا نے دو میں ہاتھ زمین تے مار کے جلدی نال تیمم فرما لیا اللہ اللہ صحابی کول کھڑے اللہ اللہ آقا قریب آئے صحابی اگاؤ کے ود کے آندہ سونے اور تیمم تے اتھے کری دے جتھے پانی کوئی نہ ہوئے تے سونیا پانی میرے کول موجود ہے تساں تیمم کیوں فرما لیا اللہ دے نبی جی تساں تیمم کیوں کیتا پانی تے میرے کول موجود ہے اور اتھے تیمم کری دا جتھے پانی نہ ہوئے اب پانی میرے کول موجود ہے آقا فرما رہا ہوں میرے صحابی تینو یقین سی کہ میں پانی تک پہنچ جاواں گا پر میں محمد نو یقین نہیں سی کہ میں موت تو پہلے پانی تک پہنچ جاواں گا آجے میرے محبوب نبی دی سیرت اللہ درختہ نے بھی پہچانے رسول کنوں کیا جاندہ ہے ایک دفعہ میرے آقا پہاڑ تے کھڑے ہو گئے کیڑا پہاڑ ہے احد پہاڑ آقا فرمانے نے اے احد پہاڑ او پہاڑ ہے او جنوں اسی محبت کرنے او ساڑھے نہ محبت کردہ ہے اسی احد پہاڑ نہ محبت کرنے اے احد پہاڑ ساڑھے نہ محبت کردہ ہے ابو بکر بھی نال نے عمر بھی نال نے عثمان بھی نال نے میرے آقا پہاڑ تے چڑھ گئے پہاڑ تے چڑھے تے پہاڑ ہلن لگ پیا ان کر کے جنبش وچ آ گیا پہاڑ خوشی وچ آ گیا نا جھومیا ان کر کے لرزیا ہلیا میرے آقا نے پہاڑ دو تے زور دا پیر ماریا فرمایا اُسْبُتْ اُحْدٌ فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ آقا فرمائے اود پہاڑ رک جا ٹھہر جا تینوں پتہ نہیں تیرے دے ایک نبی ہے ایک صدیق ہے دو شہید نے پہاڑ رک گیا ٹھہر گیا تھم گیا لوگوں پہاڑ پتھر ہے نا پتھر دا پہاڑ اللہ اس پہاڑ دا پتھر بھی میرے نبی نو پہچان گیا انہیں بھی نبی دا حکم دا انکار نہیں کیتا نبی دا حکم من لیا آقا فرمانے میں نو حالی تک یاد ہے مسلم دی روایت ہے میرے آقا فرمانے میں نو حالی تک یاد ہے او جڑا پتھر نکے ہوندیا میں نو سلام کردہ ہوندہ سی حالی تک میں نو یاد ہے پتھر بھی میرے پیغمبر نو پہچان گئے اللہ اور لوگوں جانور جڑے نا پرندے جڑے نا وہ بھی میرے نبی نو رسول دی اتھارٹی نو پہچان گئے اسی بس کلمہ پڑھ لیا پر رسول اللہ نو پہچانیا نہیں نا آپ دی آمد دا مقصد نہیں نہ سمجھے توجہ کرنا حضرت عبداللہ بن مسعود فرماندے نے ابو داؤد کے اندر روایت ہے میرے نبی جا رہے اللہ اللہ صحابی پیچھے پیچھے لے نبی پاک اگے نے اللہ اللہ صحابان دے نے اسی ویکھیا ایک چڑیا دا گھونسلا
گھونسلہ ہے، اس گھونسلے دے اندر چھوٹے چھوٹے دو بچے سنوں نظر آئے، اسی گھونسلے میں جو بچے پھڑ لے چڑیا دے، اللہ اللہ چڑیا دے بچے لے کے اسی بڑے خوش ہو رہے ہیں، کیونکہ ہوندے ہی چھوٹے چھوٹے تے بڑے خوبصورت لگتے نے، اسی بڑے خوش ہو رہے ہیں۔ چڑیا دوڑی تے ویکھ دیئے کہ میرے بچے گھونسلے وچ کوئی نہیں، چڑیا دوڑ کے ویکھ دیئے بچے تے اس بندے دے کول نے، اے چڑیا چیخ دیئے، چلان دیئے، رون دیئے، آڑے تے منتاں کر دیئے۔ اللہ اللہ عبداللہ بن مسعود فرماندے نے اسی چڑیا دی آواز سنیا تک نہیں، اسی تے بس لے کے بچے جا رہے ہیں۔ چڑیا نے ویکھیا میری تے کوئی رسائی نہیں ہوندی، چڑیا دوڑی دوڑی اڑ کے جاندی ہے نبی پاک دے کول صلی اللہ علیہ وسلم، میرے آقا دے کول جا کے چڑیا چون چون کر رہی ہے، اچھی اچھی بولی جا رہی ہے۔ اللہ اکبر، آقا پہچان گئے، آقا سمجھ گئے اس چڑیا نو کسی نے رلایا، پریشان کیتا ہے۔ آقا رک کے فرمانے صحابیو او تواڈے وچوں کنے سے چڑیا نو ستایا ہے، اس چڑیا نو کنے ستایا تے روایا ہے؟ صحابی آندھنے سونیا اسی دے بچے کڈ لے، اللہ اللہ بچے اسی کڈ لے، سانو بڑے خوبصورت لگے۔ آقا فرمایا اس چڑیا تے رحم کرو، اے چڑیا رحم دی اپیل پہ کر دیئے، اے چڑیا پہچان گئی کہ رسول اللہ کون ہوندے نے، کیوں میں چڑیا نے بھی پہچان کر لئی۔ اللہ اللہ غور کرنا، میرے آقا دے کول ایک اونٹ آ گیا، کون آیا؟ اونٹ آیا، جانور ان کر کے میرے آقا دے قدماں تے اپنا سر رکھ دیندا ہے، روئی جا رہا ہے، یقین نانو اونٹ دے اکھاں وچ آنسو نکل رہے نے۔ میرے آقا نے وہ دے کان جو پکڑ کے انہوں سینے نال لا لیا، آقا سینے نال لا کے فرماندے نے اس اونٹ دا مالک کون ہے؟ پھر دسیا گیا فلاں مالک ہے۔ میرے آقا فرماندے بلاؤ اس مالک نو، بلاؤ، مالک نو بلایا گیا۔ آقا فرماندے نے تیرا اونٹ شکایت پہ لاؤندا ہے کہ میرا مالک میرے کو کم زیادہ لیندہ ہے، چارہ تھوڑا دیندہ ہے، کھان تھوڑا دیندہ ہے، کم بہتا لیندہ ہے۔ لوگوں اے جانور بھی پہچان گئے کہ رسول کے ہو جا ہوندہ ہے، رسول دا مقام کی ہے، رسول دی اٹھالتی کی ہے۔ اللہ اللہ غور فرما لینا، ادھر ویکھ لے او بچپن بھی میرے آقا دا اللہ نے پاک بنایا، بچپن ویکھو تے او بھی پاک، لڑک پن ویکھو تے او بھی پاک، بے جوانیاں ویکھو تے او بھی پاک، بڑھے پاں ویکھو تے او بھی پاک، میرے آقا دی پوری 63 سالہ زندگی ویکھو تے پاک، میرے آقا دی مکی زندگی ویکھو تے او بھی پاک، میرے آقا دی مدنی زندگی ویکھو تے او بھی پاک، میرے آقا دی راتاں ویکھو تے او بھی پاک، میرے آقا دے دن ویکھو تے او بھی پاک، میرے آقا دی جلوتاں ویکھو تے او بھی پاک، میرے آقا دی خلوتاں ویکھو تے او بھی پاک، میرے آقا ہر لحاظ نہ پاک نے۔ اللہ اکبر، ماں آمنہ دے دلے جبڑیاں باتاں، آئے کاش آج میرا سر دا سائیں عبداللہ جیندہ ہوندہ، اللہ اکبر، عبداللہ زندہ ہوندہ۔ اللہ اللہ، آج کون ہوئے گا جڑا انہوں جناب خوشبوئیں لے آکے دے گا؟ کون ہوئے گا جڑے دی یتیمی دا سہارا بنے گا؟ کون ہوئے گا جڑا انہوں انگلی پکڑ کے مکے دے بازاراں دیا سیران کرائے گا؟ آسمان تو آواز آندی آمنا فکر نہ کر، بچہ تیرا ہے پر محبوب نبی میرا ہے۔ آمنا فکر نہ کر، بچہ تیرا ہے پر محبوب نبی، اگر انہوں خوشبوان دی لوڑ پئی میں ادھے پسینے نو کستوری تے امبر نالوں وعدے کے خوشبودار بنا دے آنگا۔ جاؤ میں اعلان کرنا ہوا، جاؤ میرا چیلنج ہے،
جتھے مرضی چلے جاؤ پوری دنیا تے پھر جاؤ کوئی انج دا مینوں کوئی وڈیرا وکھا دیو وڈے تو وڈا وکھا دیو کوئی نیکوکار وکھا دیو کوئی تہجد گزار وکھا دیو کوئی الحاج وکھا دیو کوئی گدی نشین وکھا دیو کوئی وڈے تو وڈا جناب وکھا دیو جدے پسینے وچوں کستوری تے امبر ورگی خوشبو آندی ہوئے کوئی لبے گا ہی نہیں اگر لبنا جتے ساڑھے پیر نہیں لبو گے انشاءاللہ کون لبے گا ساڑھا پیر ہی لبے گا مائی ام سلیم بخاری مسلم دی روایت ہے اللہ اللہ این کر کے شیشی وچ میرے آقا دا پسینہ بند کر رہی ہے آقا بیدار ہوئے جا کے فرمایا نی ام سلیم کی پئی کر دیئے آن دیئے سونیا تو آڈا پسینہ شیشی وچ بند کر رہی ہیں نی ام سلیم دی کیڑی لوڑ پہ گئی ام سلیم آن دی سونیا ساڑھے گھر جدوں مہمان آن گے میں شیشی دا ڈھکنا لا کے الگ رکھ دیں گی تو آڑے پسینے دی خوشبو نہ میرا سارا گھر معطر ہو جائے کوئی ہے لے آگے ویکھاؤ ایویں نہ جھنڈیاں لاؤ قسم رب دی ایویں بازار نہ سجاؤ میرا نبی دے جتو لنگ جاوے گلیاں مہک جاندیاں سن اللہ حضرت انس فرماندے نے ایک دن میرے آقا ساڑھے گھر آئے توجہ ہے میرے آقا ساڑھے گھر آئے دوپہر دا ویلا ہے سخت گرمی ہے مڑکا آیا نبی نو اللہ مڑکا آیا نبی نو انکار کے نبی اچھا ہون آ جاؤں شیر آل بابا اے ہو جاندہ بھی شیر نہ پڑھی بہت ہون آ گیا اپنی جگہ تھے ٹکانے تے آگے بابا آگا اور کرنا رب دی قسم میں پتہ کی کہنا چاہنا وہاں این کر کے پسینہ مڑکا میرے نبی نے پونجیا اپنے حضرت انس دے گھر ایک رومال دے نال توجہ ہے نا میرے حال رومال نال مڑکا پونجیا مڑکا پونج کے میرے آقا نے رومال رکھ چھڑیا انس فرماندے نے رومال اتنا خوشبودار ہو گیا میری امی ام سلیم نے سنبھال لیا جدوں بھی مہمان آندے سن اسی رومال دے وچ روٹیاں لپیٹ کے مہماناں دے اگے رکھ دیندے سا ہن عرصہ ہو گیا کدی رومال نو توتا ہی نہیں سی نا رومال میلا تے کچیلا ہو گیا کیونکہ چھندا لگ کے روٹیاں دا چھندا لگ دا رہا رومال گندا ہو گیا ایک دن مہمانہ دے اگر روٹی رکھی مہمان نفرت کر کے آندے نے ہوئے انس کدی اس رومال نو دھو بھی لیا کرو ایسا پونے نو کدی رومال نو دھو ہی لیا کرو انس فرماندے نے میری ماں نے گیا اے انس رومال لے کے آ میں رومال لے کے گیا میری ماں نے تندوری بھی آگ بلدی سی ان کر کے رومال وچ سٹ دیتا جدو رومال وچ سٹیا نا باہر کڈیا رومال صحیح سلامت رہا پر میل کچیل تو صاف ہو گیا لوگوں پتہ کیا نے انس آندے نے جدو رومال آگ وچ سٹیا تے بار کڈیا رومال صحیح سلامت رہا پر میل کچیل تو صاف ہو گیا اللہ اللہ مہمان آندے انس کی گالے انس آندے نے اس رومال نہ میرے نبی دا پسینہ لگیا اور لوگوں کوٹ حاکم علی دے رہن والے ہو میں نہ جس رومال نہ نبی دا پسینہ لگ داوے انہوں کدی اگ ساڑ دی نہیں نا تے جس سینے نہ نبی دا سینہ لگ داوے انہوں اگ کیویں ساڑے تے جس سینے وچ نبی دی محبت آ جاوے انہوں کیویں اگ ساڑ دیئے اے محبت ایویں نہیں نا کہ صدقے جانے آ وارے جانے آ قربان جانے آ جنری گھول گمانے آ صبح اٹھ کے تیری سنت قتل کرانے آ پھر نالی بھی سٹانے آ اے او محبت نہیں محبت ہووے کہ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو انہوں محبت آکھیا جاندہ ہے لوگوں پتہ لگیا میرے نبی دا پسینہ بھی پاک ہے بولو نبی دا پسینہ بولو سارے نبی دا پسینہ
پاگے نبی دا اے جنا سینہ اے بھی پاگے میرے نبی دا شہر مکہ مدینہ اے بھی پاگے قرآن دا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک علم نشرح لوگو سینہ میرے پیر دا علم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا او جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا او جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا پھلی ہوئی قوم نو سدھرا لا گیا پھلی ہوئی قوم نو سدھرا لا گیا مدنی دے لبت کلام رب دا مدنی دے لبت کلام رب دا بن کے رسول آیا سارے جگ دا سارے جگ دا او جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے رب دی سو جنتی مہمان ہو گئے آج محمد الرسول اللہ صلی اللہ ہو تو سمجھے کہ یہ نبی دے شان نو آپ ویکھ لے میرے اللہ نے بلایا فرمایا آمنا فکر نہ کر جیدہ دل کی تا سیر کرنو میں انج دی سیر کرواں گا کائنات دے کسی انسان نے انج دی سیر نہیں کیتی ہوئے گی میرے اللہ نے پھر سیر کرائی کہ میں سیر کرائی اللہ میرے اللہ نے اٹھایا تے بلایا مکہ شہر میں جو مسجد اقصہ تک بچایا جدو اقصہ میں جو پہنچے میرے آقا آپ ویکھنا رسول دا مقام کی ہوندہ ہے تنو رسول دے لفظ دا بھی نہیں نہ پتا اور رسول دے مقام دا کی پتا تنو آقا اور کرنا رسول کنو کیا جاندہ ہے جدو پہنچے نا میرے آقا اللہ اتھے کتھے مسجد اقصہ دے اندر سیدنا آدم بھی موجود نے آدم آنے نے میں آدم صفیح اللہ وہاں اللہ نو آنے نے میں نجیح اللہ وہاں ابراہیم آنے نے میں خلیل اللہ وہاں اسماعیل آنے نے میں ذبیح اللہ وہاں موسیٰ آنے نے میں کلیم اللہ وہاں عیسیٰ آنے نے میں روح اللہ وہاں اللہ مقام میں نو دے گا مسلح خالی ہے آج مسلح تے کون کھڑا ہوئے گا آج کون نماز پڑھائے گا میں آدم انسانیت دباب اے مقام میں نو ملے گا نو آنے نے میں آدم ثانیہ میں نو اللہ مقام دے گا ابراہیم آنے نے میں نو اللہ نے خلیل اللہ بنایا اے مقام میں نو ملے گا ہر ایک دے دل وچ باتاں لیکن جبرائیل نے میرے نبی دا ہاتھ پکڑیا فرمانے نے جدو اقصہ وچ پہنچے میرے آقا پیارے اوے اقصہ وچ پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی انتظار جسارے تے نبیانو اعلان جبریل کیتا اور نبیانو اعلان جبریل کیتا بھائی صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے کیوں میں جبرائیل نے کہا سونے ہم اگے آؤ آقا دا ہاتھ پکڑ کے جبرائیل نے مسلح دے کر چھڑیا میں گل پوچھنا چاہنا ہوا لوگوں انہوں رسول آکھیا جاندہ ہے جدو رسول آ جاوے اتے تواڈا پیو آدم بھی مسلح دے نہیں کھلو سکدا جدو رسول آ جاوے ادھر نبی نو بھی مسلح دے کھلو نہیں سکدا جدو رسول آ جاوے ابراہیم خلیل اللہ بھی مسلح دے کھلو نہیں نہ سکدا اسماعیل
اسماعیل ذبیح اللہ بھی مسلے تے کھلو نہیں سکدا جے تھے میں کہواں کہ رسول آ گئے مرحبا مرحبا آقا تشریف لے آئے تے واری آوے نماز پڑھان دی میں آپ مسلے تے کھلو جاواں تہاڈا حق بندا پوچھنا مولوی جی او قاری رضا سانو اے تے سمجھا نبی پاک دے آئے نے تے انہاں کیوں نہیں جماعت کرائی انہاں کیوں نہیں جماعت کرائی تو مسلے تے خامخواہ کھلوتا ہے جے رسول اللہ آئی گئے نے ایس گلی بھی چو لنگ کے گئے نے کیونکہ گلی صدا چھڑی ہے بازار صدا چھڑے ہے مسجد بھی آ گئے نے ہن 10 پھر جماعت تو کیوں کرائی پوچھنا چاہیے دا کہ نہیں بولو تے حق تواڈا بندا ہے یہ ساڈا اللہ اللہ غور کرنا آدم ہی جماعت کرا سکیا اور لوگوں انہوں آنے نے رسول دا اے مقام عظمت ہے جتے رسول آدھاوے اتھے کوئی بھی مسلے تے کھلو سکدا اللہ اللہ ابو بکر مسلے تے کھلوتے تے کھڑا کنے کیتا ہے بخاری دی روایت مرو ابا بکرن فلیسلی بالناس ابو بکر نو کہو لوگاں نو مسلے تے کھلو کے نماز پڑھائے ابو بکر نماز پڑھا رہے توجہ میرے حال ابو بکر نماز پڑھا رہے میرے نبی طبیعت کوئی صحیح ہوئی آقا مسجد تشریف لے آئے آقا آ رہے نے کمیں آ رہے نے اور نوجوانہ ذرا حیا کر ذرا خیال کر میرے آقا بیماری دی حالت عباس سجے پاسے وے میرے آقا دا چچا عباس سجے پاسے میرے آقا دا بھائی علی کھبے پاسے میرے آقا نے ایک بازو عباس دے کندھے تے رکھیا ہویا دوسرا بازو علی دے کندھے تے رکھیا ہویا میرے آقا مسجد والا آ رہے نے ماں جی ایسا فرماؤں دیا نے میں اکھا نال بھئی وینیاں میرے نبی دے پیران دے انگوٹھے زمین تے گھسیٹ دے ہویا لکیراں بنا دے ہویا جا رہے نے اور لوگوں میرے آقا مسجد میں جا رہے نماز حالت کیسی حالت وچ بھی نماز نہیں نہ چھڑی تو جلوس کٹ کے نمازاں بھول جاویں تو خوشیاں منا کے نمازاں بھول جائے رسول اللہ دی آمد دا مقصد یہ وے آقا دنیا تے رہ بھی تے نماز دا حکم دیں دے رہے دنیا تو جا رہے نے میرے آقا فرما گئے آقا فرما رہے او نماز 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 نہ چھڑے آجے اللہ اللہ میرے آقا مسجد تشریف لے آئے صحابہ نے کھنگنا شروع کر دیتا یعنی کہ صحابہ اچھی اچھی کھنگ رہے نے کہ ابو بکر نو پتہ لگ جاوے کہ نبی پاک تشریف لے آئے ادھروں ابو بکر نے ویکھیا محبوب نبی آ گئے ابو بکر دے کول آگے میرے آقا اللہ اللہ سجے پاسے آگے کھبے پاسے آگے میرے آقا بہ جان دینے ابو بکر مسلح تو پچھا ہٹن لگ پہ میرے آقا نے اشارے نہ منع فرمایا ابو بکر دی بائیں جانب میرے آقا تشریف فرمان دینے اللہ اللہ ابو بکر نبی دی اقتدا کر رہے آئے اور ابو بکر دی اقتدا سارے صحابہ پہ کر دینے اور لوگوں پتہ لگیا جتے رسول آ جاوے اتھے ابو بکر بھی مسلح تے کھلون جوگا نہیں ابو بکر بھی پیچھے ہٹ رہا لوگوں رسول دا مقام کی سمجھے آجے آؤ توجہ کرنا کون رسول ہوندہ ہے اور جیدی زبان میں چو لاب نکلے ہو بھی اللہ پاک بنا دیندہ ہے کوئی بکھاؤ تے سے انجدہ پیر جدہ تھوک پاک ہوئے ہے جی کئی جگہ لکھنا زندہ پیر دا ورس مبارک زندہ نالے زندہ دا نالے ورس مبارک غور کرنا میرے رسول دا تھوک بھی اللہ نے پاک بنایا دلیل کی ہے جا پر ویندے نے محبوب نبی دے خندق کھود رہے صحابہ ایک پتھر آیا جڑا ٹوٹن دا نا ہی نہیں لینا صحابہ نے سونے اے پتھر ٹوٹن دا نا نہیں نہ لینا آقا فرماتے نے گدال میں نو پکڑاؤ اللہ اللہ گدال پھڑیا پھڑ کے میرے آقا این کر کے اوپر اٹھان دینے آنے نے بسم اللہ اللہ اکبر این کر کے میرے آقا نے اڑا رہا اوپر اٹھایا میرے آقا دا تجنا کمیز اتانو ہوئی حضرت جابر نے ویکھ لیا ویکھ
آندے نے سونے نبی دے پیڑ دے پتھر بنے ہوئے اللہ نبی دے پیڑ دے پتھر بنیا ہویا حضرت جابر دل وچ غم پہ گیا میرا نبی انہا اللہ فاقیہ نہ دن پہ گزاردا ہے اور لوگوں نبی فاقیہ نہ دن گزار رہا حضرت جابر جلدی نہ گھر جاندے نے اپنی بیوی نو جا کے آندے نکرما والی ہے میرا خیال ہے آج سوا سیر دانے دے آج چھوٹا جا بکرا بچہ بکری دا بکرا ہے چھوٹا جا بڑھورا ہے انہوں ذبح کر لئیے اور سونے نبی دی دعوت کر لئیے حضرت جابر دی بیویاں دی جابر گالتے ٹھیک ہے پر جا کے اللہ دے رسول نو ہولی جیا کان میں جا کے کہہ کے آ کہ سونے این کرو تسی آ جاؤ نال 3-4 صحابہ لے لو وہ ساڑھے گھر آگے کھانا کھا جاؤ جابر نے ہولی جیا کان میں نبی پاک نو فرمایا میرے نبی نے فرمایا صحابیو جی محبوب فرمایا جے توڑے سارے دی دعوت جابر دے گھر کی دے گھر ہے جابر دے گھر جابر حقا بقا میں تے ہولی جے کہنڈے ہمیں 4 بندے انہاں سارے نے دوڑ کے گیا گھر جا کے بیوی نو آندہ بھئی کام خراب ہو چلے ہو کی ہویا میں 4 بندیاں نو کہا تے رسول اللہ نے سارے صحابہ نو کہہ دیتا ہے تے بی بھی سمجھدار آنی تنو پتہ نہیں رسول دا مقام کی ہوندہ ہے جو رسول زبانوں کر دے وے اللہ اودی پوری کر دیندہ ہے جو رسول زبانوں جے نبی نے کیا چھڑیا پھر اللہ پوری کر کے دکھائے گا اللہ میرے آقا فرمانے جابر گل سن جا گھر جا ادھو تک روٹیاں پکانیاں شروع نہ کریں جب تلک میں نہ آ جاواں ہانڈی دا ڈھکنا نہ لاویں جب تلک میں نہ آ جاواں اللہ میرے آقا گئے توجہ کرنا لوگوں اے جو رسول آخے دینے اے رسول دا مقام ہے اے رسول دی عظمت ہے رسول نو پہچانو رسول کی نو آخیا جاندہ ہے اللہ میرے آقا گئے تے جا کے ان کر کے ہانڈی دا چپڑا لیدہ کیتا آقا نے لعاب دہن نکالیا بسم اللہ والا برکت اللہ پڑھ کے ہانڈی وچ لعاب ڈال چھڑیا پھر آٹے وچ تھک مبارک پایا جاؤ کائنات بھی کوئی انجدہ انجدہ بندہ وکھاؤ جدہ تھک بھی پاک ہوئے کوئی ہے پھر سنو میں برا آندے ہو اور جدہ پسینہ بھی پاک ہوئے کوئی بھی نہیں سوائے ساڑھے پیر محمد رسول اللہ تو صلی اللہ اور کیڑا پیر ہے فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا کہو سبحان اللہ اور تھک گئے ہو نا توڑیاں بریکاں فیل ہو چلیاں نے غور کرنا فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا دنیا نو وال دس گیا رہن تے سین دا اور تر گئیاں قسمتاں جو رال بیٹھے نالے میرا پیر محمد جیڑا آمنہ دلال او جے تیرا بھی انجدہ ہے تے مینو بھی وکھال میرا پیر محمد جیڑا آمنہ دلال غور کرنا صدقے او پیر سونے سید لاسانیاں نگاہ نہیں سی اتاں چکی آیاں جا جوانیاں شرم و حیا والی چل گیا چال میرا پیر محمد جیڑا آمنہ دلال صلی اللہ غور فرما لینا آقا نے جا کے لعاب دہن ڈالیا کی ڈالیا لعاب ڈالیا تھوک ڈالیا ایک ویلا آیا کوڑے خووی جاکا تھوک پایا رب مٹھیاں کر چھڑیا اینو رسول آنے نے
میرے آقا نے علی دی اکھاں دے تھوک لگایا، رب نے شفاواں دے چھڑیاں۔ میرے آقا نے حضرت ابو بکر دی ایڑی دے لعاب دہن لگایا، رب نے شفاواں دے چھڑیاں۔ میرے آقا نے آڈی وچ پایا، رب نے برکتاں پا چھڑیاں۔ آٹے وچ پایا، برکتاں پا چھڑیاں۔ اے ہوئی لعاب میرے آقا نے منافق عبداللہ بن ابی دے منہ وچ پایا، رب نے فرمایا سونیا میں بخشنا نہیں، میں بخشنا۔ اللہ اکبر۔ آننا وجہ آسا جب کس گل دا، پتھراں جو پانی نت چلدا، اور پنجا انگلاں جو چلیاں پنج نہراں، اے انگلاں نی ساڑے پیر دیاں۔ آل حدیثاں کولوں سن سجنا جی گلہ سننیاں مدنی پیر دیاں۔ آوے گلے لاتے سوا سے ردانے سی، 12-1300 فوجیاں کھانے سی۔ تھکیا ہانڈی کنالی دے وچ سونے، ککھا نکلیاں سارے لشکیر دیاں۔ اللہ اللہ لوگوں آج میرے پیر محمد صلی اللہ علیہ وسلم، عظمت بھی آلہ، شان بھی آلہ، مقام بھی آلہ۔ رسول اللہ دا مقصد آن دا کیے، میرے آقا نے دنیا والے نے سمجھایا کہ اللہ دی عبادت کرو، میں محمد دی اطاعت کرو صلی اللہ۔ آج آمد دا مقصد عبادت عرش والے الہ دی اور اطاعت کل محمد مصطفیٰ دی صلی اللہ۔ آج ویلا ہے، وگرنہ سن لو رب دی قسمیں پچھتاؤ گے، چلاؤ گے، رو گے۔ قرآن آندہ ہے میرے محبوب انہوں سمجھا دو، انذر الناس یوم یاتیہم العذاب فیقول الذین ظلموا ربنا اخرنا الی اجل قریب۔ فرمایا اس دن ظالم رون گے، پہچان گے، چلان گے، اللہ دے عذاباں دے وچ گرفتار ہو جان گے، گھیرے وچ آ جان گے۔ او دعا کھن گے ربانا، اے رب ساڑے سانو دنیا دے ایک باری چھوڑا جا ٹیم آتے کال۔ اللہ آکھن گے کی کرنا دے، اے آکھن گے نجیب دعوتا کا ونتب الرسل، ایک تیری دعوت نو من لیوان گے، دوجہ تیرے رسول دا حکم ہی من لیوان گے۔ دو ہی کام کرنے نے، تے کلمے وچ نام بھی دو نے، کلمے میں بولو نام بھی دو نے، دنیا ترہ کے کرن والے کام بھی دو نے، تیری رہنمائی واسطے کتاباں بھی دو نے، تیرے ہاتھ بھی دو، تیرے کان بھی دو، تیرے لتاں پیر بھی دو، تیری اکھاں بھی دو۔ سجے ہاتھ میں قرآن پڑھ لے، کھبے ہاتھ میں مصطفیٰ دا فرمان پڑھ لے۔ رب دی قسم دنیا دی جی کامیاب ہے، آخرت دے اندر بھی کامیاب ہو جائیں گا۔ اس بات اللہ پاک نے فرمایا وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون۔ میرے محترم بھائی عبدالحمید صاحب محمدی ماشاءاللہ دار التوحید والے، اے رائے وینڈ تو مسجد خالد بن ولید تو تشریف لے آئے نے، اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے۔ آج دا پروگرام انشاءاللہ انہاں کو تو مل سکتا ہے۔ اللہ کو دعا ہے جنہ ساتھیاں نے آج اس پروگرام دا اہتمام فرمایا، انتظام فرمایا اور کھانے دا بندوبست کیتا، جو بھی کیتا ہے اللہ پاک سارے نے مال و جان کاروبار اللہ برکتہ فرمائے، روزیاں اضافے فرمائے۔ جتنے بزرگ نے اللہ انہاں بزرگاں نو صحت والی زندگی عطا فرما، جتنے بزرگ فوت ہوئے نے، ماما بہنہ جو بھی فوت نے، اللہ انہاں دی قبراں دے کروڑا رحمتاں دی برکھا نازل فرما۔
اور اللہ جتنے بیمار نے شفا عطا فرما، اور جتنے بے اولاد نے نرینہ اولاد عطا فرما، اللہ جڑے بے روزگار نے روزگار عطا فرما، جنہیں کو کاروبار کوئی نہیں اللہ کاروبار عطا فرما۔ آئے تھے چمن میں تیرے گلشن کی سیر کر چلے، سنبھال مالی تو باغ اپنا، ہم تو اپنے گھر چلے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سب ساتھی بھئی کھانا کھا کے جائے جائے، یہ مولوی صاحب دا حکم ہے، ٹھیک ہے نا؟ سب ساتھی کھانا کھا کے جاؤ اور دعا فرما لو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اے اللہ تیرے بندے عاجز لاچار گناہگار سیاکار قصوروار، اللہ تیرے در وچ آئے نے، تیرے گھر وچ آئے نے، مالکا ہاتھ اٹھا کے جھولیاں پھیلا کے تیرے کول اپنے گناہ مدیا معافیہ مغدے، اللہ معاف فرما۔ اللہ ہر مومن مسلمان مرد عورت گناہ معاف فرما، اللہ ہر مومن مسلمان مرد عورت گناہ معاف فرما۔ مالکا ساڑھے جیا گناہگار کوئی نہیں، تیرے جیا بخشنہار کوئی نہیں، اللہ اپنی رحمت نہ سانو معاف فرما، دکھیاں دے دکھ دور فرما، پریشانیاں دور فرما، مصیبت دیا مصیبتاں دور فرما، بیمارانو شفا عطا فرما۔ اللہ جڑے ساتھی فوت ہوئے نے جنت جالا مقام عطا فرما، اللہ جتنے بھی مرد عورتاں فوت ہوئے نے اللہ انہاں دیاں قبرانو جنت بغیچے وچ ایک بغیچہ بنا، اللہ انہاں نو جنت الفردوس جالا مقام عطا فرما۔ اللہ اسی جڑے زندہ ہاں اللہ سانو زندہ رکھ دے اسلام تے، موت دے تے ایمان تے، اللہ مرد وقت کلمہ شہادت نصیب فرما، اللہ مرد وقت کلمہ شہادت نصیب فرما۔ اللہ جو اسی کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھے آئے اللہ دے تقاضے پورے کرن دی توفیق عطا فرما، اللہ رسول دی آمد دا مقصد اللہ سمجھن دی توفیق عطا فرما، اللہ رسول اللہ دا مشن سمجھن دی توفیق عطا فرما، یا اللہ اس مجنو رہن دی دنیا تک آباد فرما۔ اللہ جو تیرے گھر نو آباد کر دینے تو انہاں دے گھرانو آباد فرما، یا اللہ جنہاں ساتھیاں نے آج دے جلسے دا اہتمام فرمایا انتظام فرمایا، اللہ انہاں سارے اندیا محنت قبول فرما۔ اے اللہ بزرگ بیٹھے نے اللہ انہاں بزرگاں دی اللہ صحت والی زندگی عطا فرما، انہاں بزرگانوں صحت والی زندگی عطا فرما۔ میرے بھائی محمد ارشد صاحب اور میرے بھائی محمد خلیل صاحب اللہ انہاں دی محنت قبول فرما، دیگر رفقا نوجوان ساتھی اللہ جویں جویں کسی نے تعامل کیتا ہے تیرے دین دے کام واسطے اس نیک مقصد واسطے، اللہ او دے مال و جان کاروبار برکتاں فرما، روزیاں وچ اضافے فرما، اللہ بیماراں نو شفا عطا فرما، بے اولاداں نو نرینہ اولاد عطا فرما، اللہ جنہاں بھیڑاں کول ویر کوئی نہیں نیک ویر عطا فرما، یا اللہ جنہاں بھیڑاں کول ویر کوئی نہیں نیک ویر عطا فرما، اللہ جڑے جوڑے جنہاں دیاں گوداں سکیاں نے اللہ ہریاں فرما، اللہ بے اولاداں نیک اولاد عطا فرما، یا اللہ جنہاں نو اولاداں دتیاں نہیں نیک
صالح بنا اللہ ساڑے بچیاں نو حافظ قرآن بنا ساڑے بچیاں نو قاری القرآن بنا اللہ ساڑے نوجواناں دے عقیدے توحید والے بنا اللہ سانو کتاب و سنت دے راستے تے چلا اللہ توحید و سنت والے راستے تے سانو چلا شرک و بدعت والے راستے تو محفوظ فرما اللہ اے بدعتاں تے رسماں تو محفوظ فرما اللہ قرآن و سنت عمل دی توفیق عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين آمين برحمتك يا أرحم الراحمين